الذي له الحمد والمد هو المجد والذكر والشكر والصلاة بالحق شهادة الله
ہر پیچڑا تے ہر عمل تے ہر فعل ضروری نہیں کہ اللہ دی بارگاہ وچ قبول ہو جائے. البتہ ہر او عمل ہر او فعل ضرور قبول ہوتا ہے. جس فعل دے فاعل یا عمل دے عامل دے دل وچ صرف اللہ دی رضا اور اللہ دی خوشنودی مطلوب ہو. میں یہ کام اس واسطے کیتا ہے تاکہ اللہ راضی ہو. دنیا دے اندر بڑیاں ساریاں دلچسپیاں بھی ہیں تے بڑیاں ساریاں پریشانیاں. کسی ویلے انسان انہاں رنگینیاں چ پھس ویندا ہے کسی ویلے پریشانیاں چ پھس ویندا ہے. دو حال انسان نال پوری زندگی ہوندے رہے. البتہ انہاں دوواں حالاں دے اندر انسان دا کمال صرف اتنا ہے کہ وہ ہر حال وچ اپنے آپ نو اس رستے اور صراط مستقیم تے قابو رکھے جڑا اللہ نے اُدے واسطے متعین فرما دیتا ہے. اتھے دنیا دے اندر انسان دی اور کوئی لوڑ اور ضرورت کوئی نہیں. جنات بھی ہن فرشتے بھی ہن اور بھی بے شمار مخلوق ہیں جڑیاں اللہ دی حمد و ثنا بیان کر رہی ہیں. انسان نو ایک الگ فہم اور شعور دے کے عقل والی نعمت دے کے ول اپنا علم آسمانی عطا فرمایا. اینو ایدی اپنی عقل تے مخلا بالتبا نہیں چھوڑ دیتا جویں باقی مخلوقات ہیں. انہاں دی چونکہ طبیعت اور فطرت دے اندر اللہ نے عاجزی اور اپنی حمد و ثنا اور اپنی یکتائی دا عقیدہ انہاں دی فطرت تے رکھیا ہے. انہاں نو مزید سمجھاون دی لوڑ کوئی نہیں. جنگلات دے جانور ہیں تے بھاوے فضا دے پرندے ہیں انہاں نو سمجھاون دی لوڑ کوئی نہیں. انہاں دی جبلت اور نیچر دے اندر ہی اللہ نے صراط مستقیم رکھ دیتا ہے. البتہ انسان دے وچ تخم رکھیا ہے ایک بیج رکھیا ہے قبول ہدایت دا حق نو قبول کرن دی استعداد اور صلاحیت رکھی ہے. تے ایدے وچ جڑا ہے دوویں چیزاں چ رکھیاں مننا بھی نہ مننا بھی خیر بھی شر بھی اچھائی بھی برائی بھی نیکی بھی بدی بھی. جویں باقی مخلوقات صرف نیکی رکھی ہے اپنی پہچان رکھی ہے اپنی عبادت رکھی ہے ان انسان نے نہیں رکھی. اینوں اپنی مرضی اور اختیار اللہ نے عطا فرمایا ہے کہ میں دو کام تینوں دستا پیا کہ یہ ٹھیک ہے تے یہ غلط ہے اگا ہوں تیری مرضی جڑا کام تو چون لیں. اگر چنگا کام چن سے ہوتا ہے انعام ہے اگر گندا کام چن سے ہو دیے صدا. سمجھ آئی کہ نہیں آئی؟ میں کوئی شبی نہ پڑھن نہیں کہہ رہا جی میں اتنا منہ رکھ کے بیٹھا رہا سا. میں تو ہتے ہی کرنا ہتے ہی کرنا اگا ہی ہونا پیچھے ہی. سبحان اللہ. اللہ نے اس انسان کی جڑی ہدایت کا انتظام شروع فرمایا پہلے اس نو تلے لایا تلے لہاون والے انو ایک گل بھی دس دیتا اسے لے نال اللہ ایک گل دس دیتا کہ فإما يأتينكم مني هدى اگر تواڈے کولو آوے نا زمین تے تواڈے کولو میری طرفوں ہدایت آوے میری طرفوں ہدایت آوے
کدی طرف آوے میری طرف ہدایت آوے تو تساں دی اتباع کرنی ہے تے نتیجہ ہوتا کی نہیں کر سکتا فمن تابع ہدایا جے میری ہدایت دی پیروی کیتی فلا خوف علیہم ولا هم یحزنون جس ویلے ابدی زندگی دا سامنا ہو سی قیامت تو بعد نہ اس نو کوئی غم ہو سی تے نہ اس نو کوئی ڈر ہو سی پھر انسان تلے آ گئے بابے ہوری بھی آئے ہماری بھی آئے جس لے آئے اللہ دا بس منہما رجالا کثیرا و نساء میں ہوں نہ دوں وچوں بہت سارے مرد بھی تے بہت ساریاں عورتاں بھی پھیلائیاں ول انہاں دے اکاں جوڑے بڑھدے رہے تے شادیاں ہوندی رہیاں وقت اکاں مزید تو مزید رشتے بھی پھیلتے گئے تے نسلاں بھی پھیلتی گئیاں تے قبیلے بھی بڑھدے گئے تے مختلف قبیلے بھی بڑھدے جے چنگی طرح پھیل گئے نا اس لیے اللہ نے اپنا پہلا رسول نوح علیہ السلام دیا پہلا نبی آدم علیہ السلام ہے لیکن پہلا رسول نوح علیہ السلام ہے رسول ان وقت ہے جتے کن کتاب بھی نمی آگئے تو شریعت بھی نمی آگئے جس لئے نوح علیہ السلام آئے اس لئے بھی اللہ نے کہا یا بنی آدم حقیقت صرف آدم علیہ السلام نے واقعہ انہاں کیا یا بنی آدم او آدم دی اولاد تو سہی سن لو اما یاتینکم اما یاتینکم اگے دا کہے نا مینی ہدن ہن او دی وضاحت چکیتی اما یاتینکم رسول منکم اگر تواڈے کولو آویں رسول تے ہوویں تواں وچوں انسان رسول تے او آن تے کہہ کرن یقصون علیکم آیاتی تواڈے اُتے آن کے پڑھن میری کتاباں دی آیات ہن فرمایا فمن اتقا واصلح جیڑا ڈر گیا پہلے نمبر جیڑا ڈر گیا تے اس اپنی اصلاح کر لئی توبہ کر لئی ہن فرمایا فلا خوف علیہم ولا هم یحزنون گل سمجھ آئی ہے نہیں آئی ادھر گلا خراب ہے شور کوئی نہیں میں لاونی تے ذرا گلا سن لو سمجھن دی اصل وچ تہاڈا جڑا ہے سارا علاقہ اے سارے شور دے پھاڑے تے ہلے ہوئے ٹھیک ہے مینوں پتہ آ تو ساتھ سوں تے باویں رہو مینوں پتہ تساں سارے شور تے لگی ہوئے ہو تساں انتظار وچ بیٹھے ہو اچھا وعدہ میں ہو تساں کتے اچھے لوگ ہیں بھئی جب تک میں نہیں پہنچ گیا تو سب سے سڑک تے کھڑے گئے تو اللہ دے گھر سکون نہیں آیا میں مبارک دینا انہاں لوکاں نوں جڑے مسجد وچ بیٹھے رہے میں تے انہاں نوں میں گزارش کرے نا جے مچھی پانی وچ باہر آندی ہے جو ٹپ ٹپ تے جتا کھلے بیٹھے آئے ایک فون کریندا دعا کریندا اساں اپنے اپنے رول وچ بدے ہویا ہے ٹینشن پریشانی بس پانی دے دریا چ کی میں اپنی تو فون تو فون فون کتے ہو کتے ہو میں کہ میں عالم برزخ وچ ہاں سکون نال بیٹھے کرو اللہ دے دین واسطے اللہ دے گھر تے چاہے کوئی اکیل بچہ سنا رہا کاری جائے آرام نال سکون نال سنو قرآن بیٹھ کے کوئی سنا دے تو مقصد ہوتا ہے ہدایت دے سامان نال یہ تو ساں آج تک بھی کالیاں دیئے چٹیاں دڑیاں ہو گئی ہیں معصوم بچے جوان ہو گئے تو میں بھی بڑا یاد ہے بڑے عرصے دے میں بھی تھوڑے جاندہ ہوئی نا تو اجا تک بھی تو سا اس پرانی آدت تے کھلے ہو گئے سر لفظی تے سبحان اللہ آکھنا ہے نہیں تو انہیں 114 سورتاں چ سنا ہو تو اٹھا منہ پھٹنے چ دیا فرمایا پہلی شرط فمن اتقا جڑا ڈر گیا اللہ کو ڈرنا بڑا ضروری ہی نہیں اللہ دا ڈر نو سی نا تے بندہ بدماشی نہ کرے سی اللہ دا ڈر نو سی تے دا حق نہ مرے سی اللہ دا ڈر نو سی تے زنا تے چوریاں نہ کرے سی اللہ دا ڈر نو سی تے رشوت تے سود نہ کھا سی اللہ دا ڈر نو سی تے دیاں تے بہناں دے حق نہ مرے سی اللہ دا ڈر نو سی تے کہیں دی کٹ پیچھے غیبت نہ کرے سی اللہ دا ڈر نو سی تے تے بدنامیاں الزام نہ لے سی اللہ دا ڈر ہو سی تے کہیں دی عزت تے دل دی اکھ نہ ویکھ سی اللہ دا ڈر ہو سی تے سیدھے راہ تے چل سی یہ تے دل وچوں اے اللہ اللہ خوف نکل گیا
او باویں سارا دن تے ساری رات تلاوت کرے تے باویں تقریرا سنے ان دی کیراڑ دا کیراڑ ایڑا سی جی کے تھڑے ہو آ او دے اندر اسلام تے ایمان تا سی جی پہلے او دے دل وچ اللہ دا ڈر رہا سی دنیا داری دنیا دار توحید دی تانوں بڑی سمجھ بلکہ توحید دی کچھ نہ کچھ تانوں بد ہضمی بھی ہوئی ہوئی توحید ہوتی ہے سینے ساڈے سینے چ نہیں ہوں تسا الٹیاں کریں دے ہو توحید دی ہوں دویاں دے کپڑے گندے کریں دے ہوں ایک بھی توحید نہیں ہوتی اللہ معاف فرمائے چلو توحید آ گئی ہے تاں ٹھیک ہے چلو آ گئی ہے پر اپنے اعمال دی اصلاح بھی کرنی ہے کہ نہیں کرنی توحید والے نوں وی تھلے لگنا ہے توحید والے نوں وی بہتر لگنا ہے مت سمجھا وے سانوں پچھنا تا اے کیویں کھلے چلے سے صرف بد عملی نہیں توحید دی وجہ تو نہیں بد کرداری دی وجہ بد سیرتی دی وجہ تو اے جڑے آ دھیان کے سانوں توحید کافی تے سجنت وچ ویسا ہے سانوں نماز دی لوڑ ہے نہ روزے دی لوڑ ہے نہ حج دی نہ زکات دی نہ عشر دی نہ خیرات دی نہ تلاوت دی نہ کسی اور عبادت دے اچھائی تے نیکی دی باشو ان اللہ تا یغفر من یشرک بہ و یغفر ما دون ذلک لمن یشاء باقی تے ساری ہر شے معاف ہے یہ نہیں معاف اے لمن یشاء ہے اے حکم و اللہ بل مشیت ہے اللہ اکبر دنیا داری کے پیچھے بندہ اتنا لگا ہوا ہے دنیا اتو کما لیں اتو کما لیں اتو کٹھا کر لیں اتو کٹھا کر لیں صبح و شام صرف مصیبت ہے انسان جمدا ہے تے حال حال کھتی جاندا تے کھتے دا کیڑی وجہ تے ڈیڑھ دی ناڑا کمیر گیا ڈیڑھ خالی ہو گیا ہن اینو سمجھ تاں دی نہیں کہ اینو بھوک سڈیندا ہے کہ تری سڈیندا ہے او تے ڈیڑھ کیوں خالی اگے تے 24 گھنٹے بھرا رہندا اے دی پہلی تکلیف تے پہلی حال حال نکلدی ڈیڑھ دی وجہ تو یہ ساری زندگی اسے جد نو بھرن واسطے لگا رہندا نہ کہے چھوٹے دا مال میں تھا تے نہ کہے بڑے دا حق میں تھا یہ ادا میرا جد بھری ونجے اگا اولاد واسطے بینک بیلنس اکٹھا ہو ونجے باویں میری قبر انگاریا نال تے جہنم نال بھری ونجے او تے جی باشو ہتا ہوئی سا ہے تے اپے ویکھے ہوئی سی نا تے ایتھے مال چنگا چوکھا کٹھا کر لینا چاہیے المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا الله فرماندا ہے میرا پاک پیغمبر ایو مسئلہ انہاں نوں سمجھا فذکر ان نفعت الذکرا یہ انہاں نصیحت فائدہ دے ضرور نصیحت فرماؤ اے اللہ اے نصیحت کینو فائدہ دے اے اللہ دا سید ذکر و من یخشا Oh
يفرق كل أمر حكيم رحمة من عندنا خوف آئے گا جڑے ڈر آ جائے گا اس میں سے اندر نہ
سرور تے سکون آ جائے گا لہذا جڑا انہاں دے عملاں نو خراب کرن والی ہر سلا مقام ہے انہاں نو زیادہ ہر سپیرا دے مال دی وجہ تو کہنو گدیاں دی وجہ تو کہنو گھر دی وجہ تو کہنو سکھ دی جان دی وجہ تو کہنو کوئی معاملہ کھٹا لا پیا ہویا ہوندا ہے کہنو کوئی پیا ہویا ہوندا ہے ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਨੂੰ ਜੇ ਬਿਆਨ ਕਰਨਾ ਜਿਵੇਂ ਆਈਆਂ ਹਨ ਮਗਰ ਉਹ ਬਿਆਨ ਕੋਈ ਨਾ ਕਰਨਗੇ ਉਹ ਮਖਤਲਫਾ ਫੀ ਹੈ سبحان اللہ توجہ ہے لوگ ڈرتے ہیں میں تھوڑا قصور نہیں پڑے گا عوام ڈرتی مولوی راہ مرے گا اصل مولوی قرآن پڑھ کے رہے گا جتنا شکوا اللہ نے مولوی کو کیتا ہے اتنا جٹ کا دے جٹ تو قرآن سنا ہو حدیث سنا ہو تے حدیث تو وہی ہوتی ہے جڑی قرآن کے مطابق ہو جس نے سنا ہو وہ آتا جی آمنا وسطی کرا مولوی انگلیاں پڑھیں گے یہ پوڑیاں پڑھیں گے تمیل نہ کریں گے آیات نو ٹھان واسطے تمیل نہ کریں گے آیات نو تبدیل کرے سن اپنے خیالات نو تبدیل نہیں کرے مڑ جنہ دے دل دی ڈر ہے نہیں گا اللہ اکبر اللہ کے فرمان دے وما اختلف فیہ نہیں اختلاف کیتا کدی سڑی کتاب وچ کہنے میں الا الذین اوتوہ مگر انہاں مانویاں کیتا جنہاں نوں دتیاں گئیاں کتاباں جو سنایا ہے تے کیویں اختلاف کیتا من بعد ما جا سنسان دے کوئی نہیں جانتا الا اللہ
سب سب دوہرانے رہن گئے مگر جنہاں دے اندر وی تبدیلیاں کرنیاں انہاں نے وکھریاں وکھریاں تبدیلیاں کرنیاں شروع کر دتیاں تب اللہ نے آیا کہ بھئی نا کے مان تبدیل کر دتے ونجن تے کیوں تبدیل کرن دے اونے ان باقی یا بھئی نا ہوم ایک دوے نال حسد ہوندائی ایک دوے تے چڑھائی چڑھاونی ہوندی آئی ایک دوے نال وٹھنا چاہندے ہوندے آں ایک دوے دیاں چنگا چھکنا چاہندے ہوندے آں ایک دوے نو نیچا وکھاون دا ارادہ ہوندا آیا تمنا تے واسے ہوندائی تے کھلا ہوندائی مگر او دے اندر کڑوندی آں سٹ لیندے آں تے کوئی مرید آ کے اگر توری بڑا شیوخ نے کیتیاں انہاں دے بزرگ تے یہودیاں دے اکابرین نے کیتیاں اللہ فرماندا اے انہاں دیاں یہ تبدیلیاں تے یہ وٹ گیت تے یہ رولے تے رکھن مکاون واسطے میں آخری پیغمبر محمد رسول اللہ نو بھیجیا اے یا تو ما بین الناس فی مختلف فی جڑا جھگڑا مچا دیتا گیا اے جڑا رولا مولیاں نے مچایا میرے علی تجھے شے وہی نہیں تھی
جو میری طرف پہی دیا گیا ہے هذا القرآن یہ قرآن بیتر کڑ شاید ہے بھئی یہ چلی یہ قرآن هذا القرآن تو پنجار بھئی کنی کتا جو شاید یہ نگیتا نے مجھے چھوڑ سبحان اللہ پیسے تر غیر تے چکر نہیں تے تل رہے سدو او ہی الیا ھذا القران او پیسے والا ٹائم بھر گیا ہن میں قران پہ چھپن نا تے نال 50 روپیہ پیا میں اگے نا مینوں خلل کیوں پوندا خلل سبحان اللہ سبحان اللہ ایک ایتھے ہن ایتھے پیسے دے نا آون دی بازے بندے ہن تے بڑے مخلص ہیں میں روکیا بھی ہاں باتی لوگ پوچھتے ہیں مولویاں دوتے پیسے نہیں سجین دے میں ڈالی گھٹیاں خطوہ پہ چھپڑ دا ایک ساڑا بڑا مخلص گوہر ساتھی ہے پتہ نہیں اس نے کوئی نہیں پتا وہ پھر اتے نہیں ان پیسے سجین میں ان خطوہ پہ چھپڑ دا میں انہوں ہاتھ رہنے کے بھی کیتا ہاتھ رہا پر انہا او گلے مکاٹ کے میرے خلاف چاڑے ہیں نا فیس بک کے انہا میرا ہاتھ کھالی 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 نہیں آن دی اس تو پہلو پہلو کاٹ کے بیٹھے رہے ہیں مولیہ سے مطلب لے تو پیسہ سکیر دے پہلے تو ہٹ کے ہی نہیں خدا کا گھر پونے 333 روپیے کا لیٹر ہاں جی توجہ ہے قرآن نو ہدایت نامہ سمجھو قرآن کھول کے پڑھیا کرو سنیا سمجھیا کرو اللہ کے رسول فرمایا میں تیرے یہ قرآن آیا میں تیرے سناونا یہ دائے مطلب نہیں کوئی حدیث نہیں مننی میں کتاب ہدایت دی گل بیٹھا کرنا کہ ہدایت لبڑی ہے تو صرف قرآن کو لبڑی کسی بابے دی کتاب جو نہیں لبڑی سمجھ آئی کہ نہیں آئی ہاتھ کھڑا کرو شاباش یہ نمکائی نہیں آئی سلام بھائی کہ فرمایا طه ما انزلنا عليك القران لتشقى الا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الارض والسماوات العلى مگر تیرے کوڑ دی لگ پا لیندا تے بھرم رکھ لیندا ہے
دے سکتا ہے اللہ نو تا کوئی نہ فراڈ لا سکتا میں ایتھے بیٹھ کے میرا اچ اللہ نو آکھے تو بے سوری میرے پار اپڑا جا میں لنکونن من الشاکرین میں تے دا شکر ادا کرے سا تے فلما نکیا فل ال البر اعرض تم جے نے تینو پار لگائی من تے اس نے تو کہ اللہ کون تے میرے بابے مینوں پار پیچھے پہنچایا اللہ دا مینوں پہلے ہی پتہ ہی تیری اس بکواس دا مگر میں برم رکھیا کیونکہ میں لج پا ہاں میں اکھے بھلے اتو اتو ہی چھڈے دا بیٹا چھڈے دا تا بھائی نو بیٹھا ہاں میں اینو آکھے لج پال تے اینو آکھے دستگیر جیڑا دریا دی ہتھ تے تیرا کیوں تیرے نیڑے ہی کوئی نہیں آیا اس لیے ہوں تو میں روپیا سجے نہ دا اللہ مخلصین اللہ ہوتی تے جے میں ہی بیڑا پار نہ لاواں ہاں تے تو آکھیا میرے توحید نوں کہ ساڈے نہیں سنتے تے سن دا کاٹا ہی کوئی نہیں اللہ کہے میں سن نہیں ہاں تے میں قبول تے مشرک تے ایمان دی بھی کر لئیے اس واسطے جیڑا مینوں خالص کر کے سجے میری رحمت نو حیا آندا ہے کہ ان ارود کا یدے خائبتیں جمعے دے ہتھاں خالی نشانی کر دے ہاں خاص طور پہ جڑا ہے علاقہ آس پاس بھی موچی وال بھی توحیدی لوگ ہو گئے موحد لوگ اور یہ جڑے نال امتیاز ہو گئی تو انہوں دا بیٹا حسین یہ بھی پرانے توحیدی ہے پرانے بولو پرانے توحیدی ہے نا تو یہ مشیت بھی توحیدی ہے بار ابو ہے تو میں لکھیا پڑھیا لکھے ہویا کہ مسجد دار التوحید میرے خیال ہے اشاعت التوحید و سنا لکھے ہویا نا اے انجی تکر کا نینی جانے کی داری توحیدیاں دی اس واسطے اپنے کیو جائے توحیدی مرکزاں نو آباد رکھیا کرو میں مزید یہ گزارش کرے تھا کہ ایتھے کچھ توحیدی امام تے خطیب رکھ لو کہ کس ٹن تے تدا توڑی ڈانٹا پائی رکھو اوئی نہیں آئی ایتھے کہیں ہوا ہے ضرور رکھ لو یہ رکھ تو ہم یہ تواڈی نظر اچ ہوا ہے تو وہ چلو کوئی صحیح ہوا ہے کہ خطیب تاکہ یہ مرکز ہمیشہ واسطے اہل توحید کا پکا رہ جائے نسلاں بھگ ویندیاں اگلیاں نسلاں آندیاں اگلیاں نسلاں آندیاں کہیں دی گرنٹی تے ذمہ داری کوئی نہیں لہذا بہتر ہے کہ اس نو ہنے پکا کر لو وہ صرف نہیں بھائی سپیکر تے کیسر چلائی تے جمعہ پڑھ لیا نہیں نہیں اتنے کوئی پکا عالم یا خطیب یا حافظ قاری موحد ہونا چاہیے ہونا چاہیے کہ نہیں بولو صحیح تو بولے تے کوئی نہیں میں کوئی تھوڑے کو امام مسئلے کے خطیب کی تنخواہ تو نہیں بیٹھا ملتا میں تو حالی مشورہ بیٹھا کرے توحیدی مراکز دے اندر یہ انتظام ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے چلو خیر ساڈا کام سے مشورہ دینا ٹھیک ہے نا بھائی سبحان ہاں جی یہ جڑا تیرا مال دنیا تا جہان زینت تے بہار تے رونق لگی ہویا تینو دین کولو ہٹاون دے سارے سارے تے وسائل بندے دا اُدا ٹٹ دے اُدا مال نو کہیں جا کے ٹکڑ نہیں دیندا اللہ فرماندا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربك ثوابا وخیر عملا اللہ فرماتا ہے مال تے بھاویں پتر ہیں سارے دنیا دیاں زندگیاں بہاراں ہیں جڑا باقی رہن والا مال ہے والباقیات الصالحات نیکیاں ہیں باقی رہن والیاں بندیاں دنیا دی ہرس دل دے اندر نہ پا
سارا کچھ تھائی رہ میں یو بندیا کلا سوچے مرے دے آئے جو نوہاں فدو خود
نصبا للمتكبرين. ایک اللہ دی مجبوری تے نہیں اللہ دا تیرے جد دل جڑی مجبوری ہے نا او میرے ذمے چار چیزاں جنہاں دے وچ تیرا کچھ وس نہیں چلدا اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم اللہ دا تو دل لا لا انہاں چار کماں وچ تیرا وس چلدا ہی نہیں پیدا بھی میں کرن والا روزی بھی میں دیواں والا تو دل جمار کے میں نہیں دیوں گی تو تینو ناکام ہی ہٹا دے گا تیرے سارے اسباب فیل کر دے گا تیری ساری محنت برباد کر دے گا تے جے تو نہ ہی محنت کرے سے تھوڑی کرے سے تے زیادتی دے دے سامنے اے جو میری اپنی مرضی ہے کیونکہ روزی دا ٹوٹل سسٹم میں اپنے کول رکھے ہویا ہے کہ میرے بغیر کوئی پیدا نہیں کرن والا کہ میرے بغیر میں دی روزی بتاون تے ہٹا والا بھی کوئی نہیں تیرے صرف بہانے ہیں کہ میں دکان تے چلیا میں کاروبار تے پیا وینا میں دہاڑی کرن پیا وینا میں فلانے پاسے روزی کماون پیا وینا یہ صرف بہانے ہیں انہاں بہانے کے برکت چپاواں تے میری مرضی تے ناکام ہٹا دیا کبھی میری سمجھ آئی اس واسطے ڈیڑھ دی خاطر کدی میری کتاب دی مخالفت نہ پیا پیٹ دی خاطر روزی دی خاطر کیونکہ روزی میں لکھی ہے تینوں اتنی دیونی ہے ماں تدری نفس مازا تک سے وہ غدا تینوں کوئی پتہ نہیں کہ میں تینوں کیا مت کا پتہ کوئی نہیں کہ میں تینوں کل کا بھی پتہ کوئی نہیں میں تینوں کتنی دیونی ہے تے کتنی نہیں ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ سفر جوان دے پہ تو ایک جنگل آ گیا ریگستان تے دیوے دی نماز دا ویلا بالکل قریب ہو گیا ہن کہ نہ سورج غروب ہی نہ ہوے علی مدینہ تا دور ہے انہاں فرمایا میں سفری دور کرتا ہی تھائی پڑھ لواں پر یہ گھوڑا جڑا ہے کہ بننے واسطے نہ کوئی چھاڑی ہے نہ کوئی شاہ ہے تے انہوں مہینے چھوڑ دیتا تے تا نس وی دی اتنا تھوڑی ویکھیا تے بٹو آوے پیا تے ہاتھی بندہ انہوں سڑ لیا تو انہوں آکھیا اے کوئی دیر میرے گھوڑے دی لگام تھک کھلو میں دو رکعتاں پڑھ لواں دو رکعتاں پڑھیاں جلے سلام پھیریا نہ بدو تے نہ گھوڑا دور ویکھے تے گھوڑا کہیں جھاڑی نال چردا کھلو تو اے دور کی نہیں تو پیڑی جھاڑی تے کوئی نہ لگدی تے لگام تے گل وچ کوئی نہ کھلا والا انہاں آکھیا یا اللہ اے تے معاملہ بڑا اوکھا بن گیا بڑی مشکل نال انہوں قابو کیتا وہی ایان والے کھرتی والے وال نپ کے وہ تم تے بہ کے تے سفر کیتا مدینے دوڑی تے جتنے دوڑی دے وی لے گیا تے آواز لاوان والا کوئی لائے کھلو تا کہ خالص چمڑے دی لگام لونی ہوے بازار وچ رضی اللہ تعالی عنہ اگا ہوئے نا تے ویکھیا بندہ تا وہ نہ ہی لیکن ویکھیا تے آکھے لگام تے میرے گھوڑے دی وہ صاحب دے جی پر ہوں میں تو مول لئی انہیں کتنے دن لئی اچھے دو درم دی لئی ان دو درم دیتے تے لگام لے لئی تے مسکراون لگ گئے اس پوچھے تاجر بازار والے ایڈی ہنستے کیوں پئے ہو انہوں نے فرمایا میں اللہ دی تقسیم تو حیران ہاں اے دو درم دی اے نا میں وہ دو درم ہی دتے نا میں کہ جس لے اس بدو نو گھوڑا پھدایا نا میں دل وچ نیت کیتی ہے کہ غریب آدمی لگدا میں اینوں اجرت دو درم دے سچ جل نماز تو فارغ ہوتا تا اینوں ملنے ہوئے دو درم ان جڑے ملنے آن مگر حلال نال نہیں شبہ حرام نال سمجھ آئیے میری وہ ہے جڑی اس لکھی ہے اگا اسا اپنے عمل نال حلال نو حرام کر لینے ہیں کہ اسا اللہ دے دسے ہوئے طریقے دے مطابق چلائیں تا بھی وہ ملنی تے جے کہیں گے یہ کٹے سائیں تا بھی اتنی ہی ملنی نہ بات تے نہ کٹ لہذا اپنے فعل نال اللہ دے حلال نو حرام نہ بنایا کرو یہ تو جواب تھا گھاٹا کوئی بھی نہیں کر سکتا یہ اٹا لکھا رہا انہیں جتنی اس دیونی تینوں ملنی ہے اتنی ہی ملنی ہے بات نہیں ملنی لہذا کوشش کر کے حلال طریقے نال حاصل کر حرام طریقے نال ہاں زین للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب
الذهب والفضة. دیگر دی نماز پڑھ دیو نا کتنا بجے پڑھ دیو 5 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
ਤਾਂ ਤੇਰਾ ਇਮਤਿਹਾਨ ਲੈਨੇ ਆ ਇੱਕ ਪਾਸੋਂ ਕੁਰਾਨ ਹੈ ਇੱਕ ਪਾਸੋਂ ਤੇਰੀ ਜਿੰਦ ਤੇ ਜਾਨ ਤੇ ਮਾਲ ਦਾ ਸਮਾਨ ਹੈ ਹੁਣ ਵੇਨੇ ਆ ਨਾ ਰੁਖੇ ਰੋਸ਼ਨ ਕੇ ਆਗੇ ਸ਼ਮਾ ਰੱਖ ਕੇ ਉਹ ਕਹਤੇ ਹੈ ਦੇਖੇ ਪਰਵਾਨਾ ਉਧਰ ਜਾਤਾ ਹੈ ਜਾਂ ਇਧਰ ਆਤਾ ਹੈ ਵੇਨੇ ਆਏ ਨਾ ਵੀ ਤੂੰ ਵਹਿੰਦਾ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਤੈਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਹੁਸਨ ਜਮਾਲ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਜਾਂ ਦੁਨੀਆਂ ਦਾ ਹੁਸਨ ਜਮਾਲ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਤਵੱਜੋ ਏ زين للناس حب الشهوات من النساء والبنين الله فرمند انسان واسطے سوہیاں بنایا گئیں خواہشاتیاں محبتاں خواہشاتیاں محبتاں خواہشات بڑی بڑی ہوندیاں خواہشات دیاں محبتیں دے نظراں دے اندر بڑیاں سوہیاں بنائیاں گئیاں اے اللہ کیڑیاں کیڑیاں خواہشات اللہ فرماندا ہے من النساء اپنی محبت کرٹلنگ کرے سی کڑاہیاں کھا سی جی گھر آ سی اس نے دو آلو ٹماٹر ترا ساری مرچا فرمایا خیرکم من احسنکم اخلاقاً لاہلہ سب تو چنگا وہ ہے جڑا اپنے اہل و عیال نال اچھا ہے تے تینوں اپنی چنگی لگدی نہیں تو بھکھے ڈور آر دوئی پھرلی در منہ چا تے کھلو نا جینو اپنی چنگی لگسی او دا کردار شریفا نہ ہو سی جینو اپنی چنگی نے لگسی او لچ قطرے ہوئے ہو سی او کیڑا اور پھسے ہوئے ہو سی نا مراد جینو اپنی نیکی چنگی لگدی اپنی نال محبت کرنا ثواب ہے چوتھی کر مگر ترجیح دے بیوہ عورت متلکہ عورت سر چھت لے گئی چھت دے چھت عیاشی واسطے نہیں
کیونکہ اسلام وچ اس نے جڑا قانون چلدا پیا جہاد دا مرد اکثر شہید پہ ہوندے ہیں اور تاں بیوہ ہو رہی ہیں اسلام آکے دوسری کر تیسری کر اے بیوہ نال کر پہلا حق دا سمجھ آئی ہے بیوہ جڑی کی چھت لے گئی ہے وہ بالکل خطرے دے وچ آ گئی ہے کیونکہ اوندا قلعہ ڈھہ گیا او دی چھت ڈھہ گئی ہے اونوں اپنے حصے دے اندر اپنے قلعے دی چھت تے لایا تاکہ دی عزت آبرو محفوظ رہے دوئی کر تیسری کر رکھی ہو جائے کر چوتھی کر رکھی ہو جائے اسی جنو پناہ دے سے نا اور راسی بندے دی بچی بن گئی تے جے تم اپنی چیسان استعمال کرے تھے نا پھر پہلی تکیتی ہے ماں پیو تے دوئی ان بچوں کی سوا دی جائے گو اللہ تے موڑ نے لٹر نہ کھانے لگا لی گو ایک تا شادی جگڑ بھی کر پہلی کر دوئی کر تری کر ماں پیو دی مرضی نہ لگا ماں پیو دے فیصلے نہ کر ہمیشہ سکھی رہ سکھی میرا خیال تو گل چنگی نہیں ملے گی اج کل جڑی فیس بک ہے اس ترتی ناس کر چھوڑی ہے چھوڑا دی نمی نزل اس واسطے اپنے جذبات نو کنٹرول دے اندر رکھ اللہ کا میں قدم تے روکیا کہ بیویاں نال محبت نہ کر گھر بیویاں نال گھر محبت اللہ یمن اللہ نے بولے گھر دو نہیں تے بھویں تراڑے نہیں تے بھویں عربا کو پوچھے گے نا عرب لوگ عرب لوگ آپس سے چھن تو کوئی پوچھے نا کم جاؤ جتا اللہ کا کتنی سمانیاں نہیں عرب ایک دوسرے کو پوچھے نا تیری کتنی شادیاں بیویاں تے اگو اگلا چ آکھے واحد میری تے ہکا تے او پتہ لو کہہ دین انت مسکین انت مطلب تو کہ کھاتے تے کوئی نہیں ایک تی والا مرد کی ہوندی دو تو ہونی چاہیے ہونی چاہیے کہ نہیں ہون نہیں بولے تے بھائی شامی گاری بننا اچھے کی میں سیر حالا یہ ویڈیو پہ بڑھ دی ہے اگلے اکلے تو ہے نا اچھا تیرے دل نے تو ہی پر نہیں نہ دی یہ معاشرہ ایسا نا ویسے یہ کوئی حرام نہیں نجائز نہیں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا کوئی عورت اپنی کسی دوئی بہن مطلب سوکڑ نال حسد نہ کرے کیونکہ کوئی اس او دے برتن وچ تے نہیں نہ روٹی او دے ابو جہاں تے کھاونی اس اپنی قسمت کھاونی اس اپنی قسمت کھاونی انجے ہے کہ نہیں انجے تے کرو ڈر چنگی شاہ ہے کیونکہ مسئلہ ہی اوپر دا بڑا رو اللہ اکبر ہاں بھائی فرمایا زین للناس حب الشهوات من النساء والبنين اللہ نا یہ کو پتر دلیا کیوں اے دنیا دی زینت جناب دی جم پے دا منہ سیا ویندا اے دا منہ کالا ویندا جڑا آن کے نو دسے او دا خیال دا پراو کھلو کے اور نہ پے دسے میرے گھر دی جم پے اللہ فرماندا ہے تیرا اے حال ہے حالانکہ جڑی تھی اے او دے گھر دے اندر نہ جڑا قدر شناس ہوندا ہے جنو اللہ نو پتہ ہوندا ہے جو تھیاں دی قدر جاننے والا ہے او دے اندر زیادہ تھیاں دے دیندا ہے جے دے بارے پتہ ہوندا ہے جو نہ قدر ہے اس میں قدر نہیں کرنی او نو زیادہ تھیاں دیندا نہیں تھیاں دی جا اٹھائی بنیندا ہے جتھے انہاں دا قدر دے میرا منگدا ہے لیندا جنہاں دیاں تھیاں جمدیاں رہن انہاں نو بد نصیب نہ سمجھیا کر انہاں نو وڈا خوش نصیب سمجھیا کر جو اے ایو جی حویلی اے جتھے اللہ دی رحمت نے ڈیرا ڈالیا ہویا ہے زمین لیرا سے او پوشاتے من النساء ختم ہو جان والی ہے
آخر دعوانا أن الحمد لله.